اگر امجد کولو ایک چھانڈا سو بی ملک جت جائے تے اس نے نال مقابلہ جناب گل نواز کلی جتھے ملک با صاحب کہن گے انشاءاللہ اس جگہ تو ہے جی تسی سارے مہمان ہو دوستو اسی سو ویلکم آکھنے ہیں جی اگر لال پسند ہے تو ملک صاحب ہاتھ کھلا کر چھوڑو ملک با صاحب تالی مار چھوڑ دے اس اعلان تے لو جی چھڑان تے راجا وکاس گنگے تے راجا امیر کوٹلی پہلا راؤنڈ جی گنگا گنگا بڑا خوبصورت گنگا اٹھ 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 پہلا راؤنڈ جی چھڑان تے راجا وکاس ظفر گنگے تے راجا امیر کوٹلی جی دوسرا راؤنڈ جی چھڑان تے کامیاب ہے جی راجا وکاس ظفر ساڈے دوست بڑا راجا ظفر صاحب پوڑی کے جڑا بیٹھی ہو باسی نو جدو باسی ہو چھن باسی جے آکسی رات بڑا پتر ہے یالی مدد او جی بھائی ہٹ گئے جناب آجی فضل مہمان صاحب گرو نکا برائے مہربانی تشریف لاؤ جی دوسرا راؤنڈ جی زندہ باد زندہ باد ٹھیک ہے کھنڈ باؤ ویڈیو Come on.